لائٹ ہی ہونی جانی آ۔ دل آہی نہ لاواں ہاں، لائٹ ہی وگ۔ ایہہ کی، پانی کیوں نہیں چلدا؟ بجلی وگ گئی اے؟ مینوں تاں کوئی نہیں پتا بجلی وگ گئی اے۔ میں تے نا آرام نال گل کیتی، توں وی میرے نال آرام نال گل کر۔ میں تے تیتھوں ایہو پچھیا کہ بجلی وگ گئی، پانی کیوں نہیں آندا پیا؟ توں آکھ وگ گئی اے یا نہیں، یا بند کیتی ہوئی نے۔ اچھا، ہن توں مینوں ڈرائیندی پئی ایں، میں تیرے اگوں جھک جاواں؟ نہیں تے ڈراون والی کیہڑی گل اے؟ تے توں گل پچھی تے توں اوویں نس پئی جاندی ایں میرے نال۔ میری مرضی، میں جیویں بولاں۔ ویسے جیویں پھٹی ہوئی ایں نا، انج فٹ ہوئے بولدی ایں توں۔ پھٹی ہوئی توں ایں، مینوں نہ آکھ۔ میں الحمدللہ ٹھیک آں، اپنے آپ نوں ویکھ توں کتنی پھٹی ہوئی ایں۔ جیہڑی پھٹی تے میری گل سن، میری گل سن۔ کی آہندی رہی او دوئی نوں، سونیا نوں کہ موٹی اے تے انج مجھ اے تے کی آہندی رہی؟ دس۔ گل سن میری، میں اوہنوں آکھیا کہ موٹی ہو، میں تیرے منہ تے وی آہندی پئی آں کہ توں موٹی ایں، پھٹی ہوئی ایں۔ او تے میں گل کیتی اے، بھاویں میں جن مرضی کراں، تینوں کیہڑی شے دی اگ لگدی اے؟ میں موٹی آں، تیرے گھروں کھانی آں؟ میرے گھروں ہونی اے، دس۔ میرے گھروں توں کیوں کھانا؟ تینوں میں اپنے گھروں اک گرام وی نہ دیواں۔ تے میں تیرے گھروں آ کے کی کرنا، کنی بلا؟ کھلو کدھر؟ تیرے گھر۔ بس کر۔ ہاں۔ جیویں تیرے کول بہوں آندی نا، انج ساریاں نوں آندی، میرے کول کوئی نہیں آندی۔ ایڈیاں گلاں نہ میرے نال کر، سمجھ آئی؟ ایہدوں میں درساؤں اک۔ دھر۔ دھر۔ میں ہتھ نہیں اپنے گندے کرنے تینوں ہتھ لا کے۔ میرے ہتھ رکھدے آ۔ کسے ول نوں میں ہتھ لیساں، پتہ وی لگسی، تینوں ہتھ لا کے میرے ہتھ ہی خراب ہو جانے۔ میں جتنی واری وی دھوواں تاں وی پاک کو نہیں ہونے۔ پاک تاں ہن میں تینوں کریساں۔ کی یاد رکھیسیں، پوری زندگی یاد رکھیسیں۔ تے کوئی ہاں ہی میرے متھے لگا ہاں۔ ہاں۔ دیکھاں، میں دھمکیاں پئی دیندی۔ جیہڑا نہ ہوندا او کر، سمجھ آئی؟ میرے کولوں تیرا ڈر یا پالا، یا تیرے گھروں میں نہیں کھاندی، اپنا الحمدللہ چولہا بال کے بہنی تے آپ پکا کے کھانی آں۔ میرے کولوں کسے the tension. ڈھیر چار بار نہ کر، دفع ہو۔ چار بار توں کریندی پئی کہ میں کریندی پئی آں؟ زبان تیری ایڈی لمبی اے کہ میری؟ میں تیرے کول موٹر دا پانی پچھیا، توں مینوں وی پتا۔ منہ ویکھے نا، ہے وی ایویں جیویں کریندی پئی اے۔ اپنا تے پہلے منہ ویکھ۔ مجھ دا منہ چا رلا، تیرا منہ چا رلا، ہکو جیہا منہ ہی نے۔ ذرا فرق نہیں۔ چوہی دا منہ چا رلا تے تیرا چا رلا، ہکو جیہا۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک آں۔ پھر تینوں جو سول اٹھیندا رہندا مینوں ویکھ کے، تے اٹھیندے رہنا ای ساری زندگی ای۔ او مینوں کیوں سول اٹھینا اے؟ کوڑا ہو کے بولی ایں، سول ہی اٹھیتا ای، تاں ہی تے کوڑا ہو کے بولی ایں توں۔ ہاں، میں تینوں ویہنی آں بھئی ایڈی سوہنی حور پری کتھوں آئی تے میں سڑدی آں۔ ہاں، تیرے تے پر لگے آ، توں تے اڈ کے آنی تے اڈ کے جانی ایں، پھٹی ہوئی نہ ہووے تاں۔ ویہندی پئی گندے ٹگر دی توں، ہیں؟ نی، نی۔ کی؟ تمیز نال گل کر۔ تمیز نال، گندے ٹگر دی، بس ہن میں گل کرنی آ۔ توں۔ میں گندے ٹگر دی ہوواں تے میں اپنا گھر نہ وسا کے بہواں، میں پھر تے گھر بوہا تے جاواں۔ میں گندے ٹگر دی کوئی تاں اپنا گھر بوہا تیرا گھر ہن میں وساونا اے۔ بس کر، تیرے رنگیاں 100 آئیاں تے 100 گئیاں۔ توں جاسیں تاں ہن توں۔ اگاں تاں گرو لو۔ کوڑے ڈے مجھے گل پے گئی۔ بدتمیز اے۔ ایہناں پانی مکیا پیا دیگچیاں چ، ایس نوں میں بھر کے رکھ چھڈاں۔ خیر، جی کوئی نہیں آئی؟ کوئی نہیں آئی۔ ہن گھنٹہ ڈیڑھ ہو گیا اے، اوندا پتہ تے کرے آ۔ ہلا ہن او جدے جاوے تے اوہدے میں مگر جاواں۔ او گئی جو ہے تے ہٹ کے آ جاسی۔ او میری بھین اے، میں تاں ایتھے سٹیاں ہوئیاں ساریاں، میں تاں اگاں پچھاں ہونا۔ توں اگاں پچھاں ہوندا، ایڈا غیرت آلا تے اوہدے ہتھ پیلے چا کر۔ ہن میں کی کراں؟ بانہہ توں پھڑ کے اگلیاں دے بوہے تے چھڈ آواں؟ تے میں نہ کوئی آوے ساک منگن تے مڑ تے میں اوہدے پیریاں تے رہواں؟ مینوں کی پتہ کدے کدے جاندی اے۔ او توں میری گھر دی ایں۔ توں پہرے، میں تے نہ آہندا پیا توں پہرے دے۔ اونج میں آکھیا پیا خیال رکھیا کر، اوہنوں سمجھایا کر کول بہہ کے۔ چنگی گل اے تے عزت نال اوہنوں ویاہ چھڈ۔ اکر رجوع دا تیاں ٹور چھڈیندا نا، اودوں بوجھ لتھ جاندے نے سروں۔ ہن تینوں ایڈی فکر ہے نا، میری بھین نکلی ہوئی ہے تے کدوں آونا ہے؟ اللہ کرم کریسی، کوئی نہیں بوجھ، دو گلیاں ہی کھانیاں اس نا۔ توں تاں ہی بوجھ بنائی کھلوتی ہے، جیویں توں پچھوں پیکیاں نوں آٹا لے آونی ہے۔ نہ، میرے پیکیاں لے بڑا جانا ہے، اپنی بھین نوں سمجھایا۔ ہلا میں کرایہ تے گھلینا، او آ جاندے۔ ہاں، کیوں؟ پیکیاں لے بڑا جانا۔ میرے پیکے تے وادھو ہن ایتھے آ کے بیٹھے۔ تے میں کدوں آکھیا وادھو ہے؟ میں ہی مروں آندا انہاں نوں گل گھتی کھلوتا۔ مینوں گلاں نہ سمجھا، جدوں تیری بھین آ جے اوہنوں بہا کے سمجھاویں ایہو گلاں۔ میں وی سمجھیساں، میں ایہا گل ہی پیا کرینا، وی اوہنوں پیار نال سمجھا۔ میرے آکھے نہیں سمجھدی، تے نہ میں اوہنوں تے تیرا منکا بھجے تے توں واگی کر کے آئے تے موٹر کھلوتی رکشا کرنا ہے۔ تینوں میں آکھیا ای، او آپی جاندی، کدی منہ دھون تے کدی پیر دھون تے کدی سوٹ دھون، میں تے کوئی نہیں اوہنوں آکھیا۔ آ جدوں اس پانی بھرن جانا نا تے توں ہتھ جو پھد لینا بھئی میں بھر لیونی آں۔ اس کوئی نہیں تیرا ہتھ چھڈانا۔ اچھا۔ کوئی عقل ہے؟ چلو ہن میں تینوں وکھائیساں بھئی او میرا ہتھ چھڈائیندی ہے کہ نہیں چھڈائیندی ہے، نے دیگچا چا کے آپ جانا موٹراں تے۔ پر میں سمجھا لیساں۔ سمجھا۔ میں سمجھا لیا۔ تے تیرا مینوں پتہ لگ گیا، جتنی کہ توں میرے نال پیار دی جوڑ رکھنی۔ ہاں، تے تیری بھین دے میں پہرے دتی رکھاں، مڑ تیرے نال پیار جوڑ۔ میرے کول تے نہیں دیویندے پہرے اوہدے۔ بسم اللہ جناب۔ ستاں واری جی، شکر ہے تہانوں وی ٹائم لگ گیا ایتھوں لنگھن دا۔ میں تاں پتہ ای دیہاڑی دا 10 بہانے بنا کے ایتھوں لنگھدا، کدی موٹر دا بہانہ، کدی کوئی بہانہ، کدی کوئی بہانہ۔ توں باہر نکلنا ہی نوں گوارا کردی۔ جاننی آں میں تینوں، توں ایڈیاں گلاں نہ ماریا کر مینوں۔ اوئے گلاں کیہڑیاں؟ اے توں کسے کولوں پچھی گئی توں آصف لنگھدا یا کوئی؟ ہلا، میں کسے کولوں پچھاں تے بدنامی اپنے سر تے لے لواں بھئی اے کیوں پچھدی ودی اے؟ تے مڑ تے یقین جو نہیں آندا پیا۔ یقین جو نہیں۔ تینوں ویکھن واسطے تے میں، حقیقت گل اے، شامی وی چکر ماردا ایتھوں۔ شاید باہر نکلی ہووے۔ نہیں، میں شامی تاں کوئی نہیں نکلدی، تینوں پتہ ہے میرے بھرا دا، میرا بھرا بڑا ڈاڈھا جیہا بندہ ہے۔ توں تاں بندہ بڑا حساب کتاب نال ہوندا اے تے۔ تے او اج گیا ہویا اوہدے ماسی ول۔ توں مڑے باہر کھلو، اندر بہہ گیا۔ کیوں اندر بیٹھدا وی ہے؟ بھئی اتوں آوے، اس دا تاں پتہ وی نہیں لگدا، او تاں ہے ہی جن۔ اور تیرا بھرا جن اے، توں کی؟ جننی۔ کدھر جاؤ گے؟ ایویں بس نکلیا، میں کہیا اک تاں موٹر ویکھی میں چلدی پئی اے۔ کوئی نہیں چلدی پئی، بجلی گئی ہوئی۔ لمبا تو میں کہیا جی زیارت وی کر آؤ جناب۔ زیارت کی، میں کوئی دربار، اللہ معاف کرے۔ ساڈے واسطے تو دربار ہی۔ ایہہ تے گلاں تیریاں رسن نہیں دیندیاں۔ ہن جتھے پیار ہووے اوتھے من۔ او شاید تینوں میں آکھی آ، میرے خیال نال تینوں میری سمجھ کائی نہیں آئی۔ تے میں مکردا نہ پیا، لیا دیساں، بس چکر۔ اوئے موٹر چلدی پئی ہے کہ کوئی نہ؟ آ ترٹ مویا ککا ہی ہڑپندا تے اس میرے بھرا نوں نا پٹنا ہی، جا توں۔ میں آندا پئی۔ تے او لایم ستم۔ ہاں، لازمی۔ او میں لایم۔ ہن کوئی نہیں بولیا کسے نہ کم دا، بیوقوف۔ شکر ہے میری تندوری بچ گئی، جتنی بارش آئی میں جتنا لکایا، ہن تے صحیح ہے، شامی میں دیساں۔ پانی تے نہیں پائی گیا۔ ایہناں گل نہ کر۔ تیرے نال۔ تیرے نال آ۔ تے میں تیرے نال کیوں نہ گل کر؟ توں جے نہ گل، مینوں بلا ہی نہ، میں تے بڑی کاوڑ ہے۔ پچھے موٹر نوں بندے دانا چلائی دے دان، تیری کوئی دانا چلیندا، توں ہس کے بہانے نال میری لا لینی۔ کی بنی؟ توں نا، میں تینوں ہن دل کردا مک ماراں اے۔ تے مینوں دس کے مار بھیا، میرا قصور ہے، تاں بالاں نوں ہی اج نہیں مریندا، ایویں چاٹ گھٹ دے۔ میری گل سن، توں ہے نا باہر نکلنا ہے نا، آ موٹی کدائیں ودی ہووے نا، توں اونوں نہیں بلاونا۔ جے میں تینوں بلاندیاں ویکھ لیا، میں تینوں مارنا ہے، کٹنا ہے۔ کیڑی موٹی؟ او پیروں موٹی مجھ۔ ہن تاں میں دو ترے واری بلایا تے سدھا لا۔ کی؟ دو ترے واری بلایا ای اس نوں؟ او توں ہن پئی رکدی ایں، میں پہلے بلا بیٹھا کدائیں۔ ہلا، میرے منع کرن دے باوجود تیرے منہ چ پانی وگدا رہیا تے بلا وی لیا اس نوں، ہیں؟ توں ہن پئی رکدی ایں تے میں اگے بلیندا وتیاں یا تاں اگے وی رکی۔ میں اگے دا پتہ کوئی نہ کہ توں باہر کی کرن جانا، کیڑے کیڑے تیرے پہرے تے میں کوئی نہیں بندی ہوندی۔ چکرے چا بلا لینا۔ کوئی نہیں بلاونا، میں تینوں منع نہیں مکرن دی۔ اوئے، اونج بلایا، خیر مہر پچھی اے، اونج نہیں بلایا، جویں تسی آہندے ہو فلانے وی مینوں بلا لیا، او نہیں بلایا۔ ہلا، تیرا دل ہے ہن دوئی طریقے نال بلاون کانا، دند اندر کر اپنے، منہ بند کر، ہس نہ۔ میں تینوں منع کریندی پئی آں کہ توں تے ہن آکھیا تے ہن میں بلیندا وی کی، ویندا وی نہیں ہو۔ بس۔ پھڑ لوں۔ بس ٹھیک ہے۔ ایں لگدا کچائیاں دے پٹے تے جیویں وڈا ڈنگور ہویا پیا ہوندا اے، ایں تے او دوروں لگدی۔ تے کہ خیر مہر کر پچھن کر بلایا ہے۔ او دا لاؤ موں نہیں لگا۔ نہیں لگا۔ تے توں ہن روک نہیں سکیا۔ چلو، جے میں ویکھ لیا نا۔ کینوں؟ تینوں۔ تے اچھا، تینوں وکھا کے کھلونا۔ ہلا، تیرے دل چ جے تائیں تے مینوں دے چل، میں کھلونا وی اوہدے نال نہیں، توں مڑ کدوں ویکھنا؟ بس ٹھیک ہے۔ توں اپنے پیراں تے پکیا رہنا، توں منہ نہیں لاونا، تیرے کولوں لگ وی جائے، توں منہ پرلی سائیڈ ول کر لے۔ منہ او کدے لاون دیندی ہے، تینوں اگے دسیندا چا پیاں۔ میں تینوں ایہہ دسیندی پئی آں کہ ہن لگے وی نا، توں آ منہ ایدوں لگدی پئی آ، توں منہ انج کر لونا ہے، سمجھ آئی؟ ایدوں آ جاوے۔ تے توں انج کر لویں منہ۔ جو ایدوں آ جاوے۔ تے توں منہ سو اگے ٹر پویں۔ میں تے چون بندہ۔ توں تے کھلوویں نا۔ میں چنگا بھلا سوہنا جیڑا اس میرے منہ لگنا۔ ویہدی پئی آں۔ چنگا بھلا جیڑا توں تیتھے سنے پیا ڈھاندا ہے۔ گڑیا۔ میں کیوں گھڑنا سی؟ تے مڑ کیوں تے بڑی پیتی بیٹھی؟ میں اوتھے پانی بھرن گئی ہاں۔ اگوں اے چلک کے بولی، ہاں، ہاں، توں کون ہوندی؟ مینوں بڑی اس تے کاوڑ، اس مینوں آکڑ کے تے بدتمیزی نال گل کیتی ہے۔ تے میں نہ آکھیا سی، میں تیرے نال مک لیساں۔ مینوں اس گل دی کاوڑ فیر چڑھی کھلی اے۔ اوہنوں میں ٹکراں کیویں، تیرے نال مکے۔ کی؟ اوہ چنگی بھلی دیندے تے تینوں اڑانگڑا مارے تے دوآ ساہ نہ لے۔ کہ میرے جند کوئی نہیں؟ میں نہیں ہتھ لا سکدی۔ اودھے جا کے اوہنوں بھڑے ہاں تے تیرا تینوں ایں گوڈیاں اے۔ توں بڑا خوش ہونا کہ مینوں گوڈیاں دے ہیٹھ دے کے مریندے، تے تینوں گوڈیاں دے ہیٹھ میں دے کے مارنا اے۔ اگے کیہڑا کوئی نوں مریندی۔ ہن تینوں میں باہلا مارنا اے۔ توں ہن کھلو، میں تینوں ویکھ لواں اوہدے نال کھلوتے تے نہ مک لیساں۔ میرا دماغ خراب کر چھڈیا۔ انہاں نوں بلا پوے، میں روک ٹوک کے رکھدا تے ایہہ لگے ہوندے تے کھلار چھڈیندے نیں۔ یا انہاں نوں ذات نال کنجے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک ہاں، توں سنا؟ میں ٹھیک ہاں۔ اج تھوڑے پٹھے تے دے چا۔ او پٹھے تے توں پیارے ہیں۔ کدی تینوں میں اگے نہ کیتی وی ہے؟ نہیں۔ جیسے لمی جتنے آنی اتنے تینوں چا کے دے چھڈدا۔ پر اک گل ہے، تینوں میں اگے وی اک گل آکھی آ، اون دے بارے توں کی سوچیا بھلا؟ اچھا، میں نا تینوں سوچ کے دسیساں۔ لے، اگے 6 مہینے ہو گئے نیں سوچیندیاں سوچیندیاں، تے اجے ہور توں سوچنا ہے۔ ایڈی کیہڑی جلدی ہے؟ میرے ہن وچ چٹے آئے سن، اجے میں جلدی کائی۔ تیرے چٹے وی آ گئے نا، تے مڑ وی میں تیرے نال شادی کر لیساں۔ ہاں، سارے چٹے جیسے لاہ رہے اس ویلے۔ اچھا، ہن پٹھے دینے نیں کوئی نہ؟ کچھ لیاندی کوئی گٹو شٹو یا کچھ؟ نہیں، او تے میں کوئی نہیں لیاندے۔ ہلا، میں مڑ گٹو تینوں چا دینا۔ جا چا آ۔ بڈھا ہویا شادی کرن لئی، میں تیرے کدے شادی کرنی تیرے نال؟ شکل ویکھی اپنی؟ کھا لا، کھا لا، دو چار دے تینوں ہور رکھنے، متڑے کرنے۔ ہاں۔ کی رکھی ودا؟ پٹھوری ہے۔ کتھوں لئی ہے؟ نلکے اڈے والی منڈی نہیں؟ ہاں۔ اتھوں لیاندی ہے۔ تے کتنے لئی ہے؟ اے 35 ساری جوڑ گئی ہے چون۔ ایڈی ساری بکری؟ ماں مر گئی آ۔ اچھا۔ تے چون ٹردی پھردی آ تے میں چون جھل گئی۔ اچھا۔ میں کہ چار دن رکھ کے تے ویچ کے تے۔ بیٹے لعنتی، اے بکرا میرا ہے، دمی دا کھڑے ہوئے بکرا ہے، ویکھ تے سہی بھلا۔ اے بکری ہے کہ بکرا ہے؟ میں دمی دا لبھ لبھ کے پاگل ہو گیا، میرا بکرا دمی دا کھڑے ہویا ہے۔ توں کتھوں لے کے آیا بھائی؟ یار، میں منڈی چ لیاندی ہے، مول نا۔ اینوں چیک تے کر، کی ہے، بکری ہے کہ بکرا ہے؟ چلو، بکرا ہوسی، لیکن میں تے مول لیندا ہے منڈی چوں۔ اے بکرا ہے، تینوں کھول ہو، میرا بکرا مینوں دے۔ تے جیہڑے میں پیسے بھرے نو؟ اوئے بکرا ہے، لے تے سہی، توں بکری دے پیسے بھر کے جا کے بکرے دے کول لاؤ جا کے۔ پر آؤ۔ تماشا نا لوکاں بنایا ہویا ہے بھائی۔ تسی ہن جلدی جلدی وڈے ہو پاؤ آ نا۔ گل تاں بندی آ تاں۔ السلام علیکم۔ ہیلو۔ السلام علیکم۔ کی ہویا ہے؟ میری سوانی آکھیا بھئی کدے موٹی ٹکری نا تے اوہدے ول منہ نہ کریں۔ تے میں آکھیا دوئی پاسے کر لویں، میں دوئی پاسے میں کیا آ گئی تے موڑو چا کیا توں ایڈے چکری اپنی سوانی دا تابعدار بنیا کھلو۔ اوہدا ناں نہ لاؤ میرے سامنے۔ تے میں سوانی چھڈیا، ناں تو دا لیا ہی کوئی۔ سوانی چھڈیا۔ کی بنیا؟ میں تینوں گل دساں، تینوں بہت چنگا لگنا۔ کیہدے نال ہے؟ تیرے نال آ۔ اگے تاں لڑی آں، کیا کہیا وے، جیہدے منہ والیا۔ ہن میں تینوں چنگا وی لگن لگ پیا۔ اودوں میں کاوڑ چ آکھیا ہے۔ تے جس ویلے مڑ کاوڑ چڑھی تے مڑ آوے جیہدے منہ والا جیہدے۔ نہیں، ہن نہیں سدیندی۔ نہیں، میری سوانی بےعزتی کریندی۔ او سوانی نوں کیہڑا پتہ لگنا ہے؟ کی ٹائم ہو گیا، گلاں پتہ نہیں ایڈیاں لمیاں کیہڑیاں کریندا پیا۔ ہک واری گل آ لوے دی، میں نہ کتی سکاں تاں گل۔ کوئی دس نہ سکے۔ نہیں دسیندا کوئی وی۔ بھاویں توں آ کاوڑ کڈھ لویں، جو گلاں کریندی رہویں، توں دون تے جا کے دسیں۔ نہیں تیرے میں سائیں نوں وی لائی ودیاں، جیہڑا نوں ہوندا، او کڈھ لا تے وچلے چن غریب نہ کائیں۔ نہیں میں دسیندا۔ لیکن توں مینوں بہت چنگا لگنا۔ نہیں تے میں مر جاونا ای۔ لگدا کدوں آں؟ میں چنگا ہاں کہ چنگا لگدا؟ چنگا لگدا ہے۔ کداں دا؟ بہوں دیاں دا۔ دو ترے واری تے انج لگی اے جیویں نان اے سی کولوں لگ جاندا، گل ای نوں کی۔ او میں تے ایتھوں ڈردی ہاں، میں کہیا پتہ نہیں کی آکھسی۔ میری سوانی، میں توں ڈردی نہیں تے گوانڈھن یرکدی ودی ہوندی۔ اونج میں ڈردی ہاں، میکوں کوئی بھینا نہ کر چھڈے توں۔ گل انج اے میری بہن، او توں کسے ویکھ لیا نا۔ کی آکھی؟ بہن۔ بہن توں دے مینوں۔ نہ چھڈنا۔ نہیں۔ تے نہیں سے چھڈن دے۔ بہن نہ سد۔ دنیا چ بھرا بیلی کوئی نوں؟ نہیں۔ ہیلو، ہن کتے وی دس سکنے میری سوانی نوں۔ اے وی چغل خور اے۔ آہندے نہیں چغل خور کتا، او اسے نوں سدیندے نوں۔ وگ جا تے مڑ میں ٹائم کڈھ کے تے کدے تے کردے آں۔ کیوں ڈردا اے ڈوس توں؟ یرکداں، ڈردا نہیں، فلودے والی دکان تے جا کے بہساں۔ رنو نہ بنو۔ تے میں رنو کدوں بندا پیا؟ مرد بنو، ڈرایا کرو۔ ہن ڈرا کے کھول پا کے آئی، واہو کراں۔ اونج نہیں ڈردی میرے کول۔ اچھا چل ٹھیک ہے، میں جانی ہاں۔ چنگا جا، ویندی اے تے دانا تے لیندی اے۔ او تاں مریندی اے، توں ڈر پو۔ پلاس والے مریندے۔ ثواب سمجھ کے وی مریندی۔ یار، میں اس توں فون کیتا بھئی او بے نظیر دے پیسے اس واری کوئی نہیں، کوئی پتہ ای وار تاریخ دا؟ ہاں، سیلاب دی وجہ توں۔ اوہدے وچ غریباں دا کیہڑا گناہ؟ ہے نا؟ اے مڑ کٹھے دیسن گے 25، 25، 30، 30 ہزار۔ اتنے ہی۔ چلو۔ السلام۔ چلو، میں مڑ فون کرے۔ وعلیکم السلام۔ کی حال ہے باس ہو؟ ٹھیک ٹھاک۔ طبیعتاں، صحتاں؟ بالکل فٹ۔ خیر ہے؟ ہاں، خیر ہی ہے۔ کیویں اج دل کڈھے؟ تیرے یار، تیرے کہنا دل۔ خیری، خیری۔ تینوں پتہ بھئی ماں پیو ہوندا تے مڑ انہاں نوں گلاں آمے۔ ہاں، بالکل۔ او ہے کوئی نہ۔ ہاں۔ تے مینوں آپ نوں مڑ آونا پیا۔ تے بندہ وی او ہوندا ہویا۔ ہاں۔ جیہڑا کندھ ٹپ کے نہ آوے، بوہے ولوں آوے۔ ہاں، نہیں، نہیں، سوہنی گل کردا پیا۔ آیا تاں میں اس توں آں بھئی طاہرہ دا جیہڑا نا رشتہ دے چا۔ رشتے واسطے؟ ہاں۔ کہ تینوں گل پسند ہووے تاں۔ گل پسند توں اے ہوندیاں ہن کھوہاں دی درکاں، رشتے سوچ کے کریندے ہن، ایویں تے نہیں کسے دے گل گھت چھڑیندے۔ نہیں، توں سوچ لیا، کوئی نہیں، ایڈی کاہل تاں کوئی نہیں، سوچ لیا۔ وے، وے بگداڑیا، اپنی عمر ویکھی آئی، جدوں او ساڈی چھوہر جمی آئی نا، اودوں تیرے دو بال آن۔ ہن تیری رن مر گئی تے او ساڈی چھوہر کوار دا رشتہ لین آئے۔ نکل اتھوں، میں تینوں رشتہ دیواں۔ ہن تاں ڈاڈھی سوانی تیری ہے بھائی۔ نکل، میں پئی آہنی آں۔ رشتہ لین آیا۔ تینوں وی شرم نہیں آوندا، کول بہہ کے پیا آہندا میں تینوں دینا ہاں، چنگی گل اے۔ اوہدی شکل ویکھی اے؟ ہاں؟ او بڈھا کھولا تیل دا اجاڑا ایدے آ کے رشتے منگدا۔ گل سن، میں تینوں پئی آہنی آں، میرے بھنیویں واسطے رشتہ دے چھڈو۔ بھنیویں واسطے؟ ایں جائیں ہڑکیاں طرح ہی بھنیویں واسطے دے چھڈ۔ اونج تینوں میں آہنا چھوہر دا خیال رکھیں، باہر نہ نکلن دیویں۔ اس ویلے تاں توں ایں چا کے پراں سٹ چھڑینی سنگاں تے۔ تے ہن توں پئی آہنی بھنیا، او بھنیا دی اوہدی بانہہ تے نال کوئی ایں ہی ودا ہوندا ہے، اوہنوں میں تے حساب تے دیواں۔ وے کما کے تے دیسی نا، کما کے۔ دو وقت دی روٹی دے گا، انجا نہیں اینوں بھکھیا سوان دیندا۔ کما کے نہیں، منگ کے دے گا اسے ہتھ نال۔ ہلا تے منگی آئی روٹی وی بندہ کھا لیندا، غریباں نوں تے وی روٹی نوں وچاریاں نوں ملدی۔ سر میں گلنی نہیں یا گلوں نہیں لاہنی۔ نہ ویکھ جیہڑے محلاں وچ توں اپنی بھین ویاہ کے دتی، جیہڑی او کوٹھیاں کاراں والیاں نوں ملے۔ دے چھڈاں موں، تیرے بھنے نوں دے چھڈاں موں، جے کائی میری منیا۔ ہن تک مینوں اڈ اڈ کے لیندی تے لکھوں لیندی رہی ہے۔ ہاں، تے ہن میں تے آکھاں پئی تے بھنے نوں دے چھڈے۔ ہن میں اپنی مرضی کریساں۔ توں اپنی مرضی کر۔ چپ، جیہڑی گل میں کرنی ہن او ہی ہونی۔ ہلا، ہاں، تے دے جا کے آ، ودیا نہیں شڑک شاپ جیہڑے وی، انہاں نوں دے چھڈیں بانہہ پھد کے، میرے بھنیویں نے۔ ہن نہ گل کر، میں منہ تے تڑو تمر تے بتی دے بتی دند باہر کڈھ چھڈساں۔ اچھا، بتی دے بتی دند باہر کر، اپنی ویکھ شکل، میرے بھنیویں پیا آہندا روٹی کوئی نہیں سو دینے تے پن کے ڈیونی سو۔ تے ہور کی ہے؟ ہور کی ہے؟ تہانوں وی دے ہی چھڈی ہے کسے دی۔ تیرے نال میتھوں نہیں تکرار ہوندا، توں ٹل ہو رہی 24 گھنٹے۔ مگروں لہوو میرے نہ دیو۔ گل دھیاں گھر بہہ کے، میں تے کوئی نہیں کسے دے پہرے دیونے۔ وے کاکا، اے ببلو نہیں آندا ہورا، نکا ببلو؟ او پرلا، پرلا۔ اے کدوں دا جمیا ہویا اے؟ کل دا۔ کل جمیا؟ بولی شولی ہے کہ پی پو گئے او؟ مڑ اج دیو چا بوتل اک۔ ہاں، دیویا اے مینوں۔ کی ہویا ای؟ کیوں ایڈیاں ناساں چا کے بیٹھی؟ خیر تے ہے؟ سنا، کی حال اے تیرا؟ پھٹے حال اے۔ کی ہویا ای؟ خیر اے؟ ایڈی آکڑدی پئی اے۔ کیا اج دماغ خراب کیتا ہویا تیرا؟ میری بہن دا تاں کدی دماغ خراب ہویا ہی نہ۔ آ سمرن نہیں اے، ہاں۔ کلموئی، جیہڑی ہر ٹائم کولی چا کے ٹری ہوندی اے، سالن تے دیو چا، مرچاں تے دیو چا، لون تے دیو چا۔ او گکے دی سوانی۔ ہاں، اس میری اج بے عزتی کیتی۔ اج بے عزتی کیتی؟ اج وی کیتی سو، تے کل وی، 2 دن ہوندے پئے۔ اللہ۔ جس ٹائم متھے لگدی ہلکی ہو جاندی اے۔ کیوں؟ اس نوں کیہڑی تیرے نال آر اے؟ مینوں تاں کوئی پتہ نہیں کی ہے اونوں۔ آخر کار نا، کوئی تاں اونوں آر تیرے نال ہوونی اے، تاں او تیرے نال ایہہ کار کیتی کھلوتی اے۔ میرے نال تاں کدی نہیں سو گل کیتی، میرے تاں او پرچھاویں توں وی ڈردی اے۔ اگلے دن موٹر تے آئی اے۔ تے اتھے مینوں آہندی اے، "بجلی کس ٹائم گئی اے تے کس ٹائم آئی اے؟" میں کہیا، "مینوں کی پتہ؟" او آکھے، "میرے نال تمیز نال بول۔" میں کہیا، "توں کی شے ہے جیہڑی میں تیرے نال تمیز نال بولاں؟" اتھوں شروع ہوندی ہوندی موٹی مجھ تے انج اے تے او اے۔ میں کہیا، چوسنی ورگا تیرا منہ اے تے توں مینوں گلاں کرینی۔ ساریاں گلاں نوں چھڈ دے، ساریاں گلاں نوں چھڈ دے۔ بہن میری، مینوں مار نہ لویں۔ ساریاں گلاں نوں چھڈ دے۔ اوندا جیہڑا گکا کوڑا کسے نہ کھاتے دا گھر والا اے نا، اونوں مٹھ اچ کر۔ او یار۔ تیری ساری کاوڑ مر جانی اے۔ مٹھ تے میں اونوں کر لواں۔ جس ٹائم سانوں کھلوتیاں نوں اس ویکھ لیا تے اونوں لگیاں مرچاں۔ تے اس ٹائم او ویکھیں ہلکی ہوندی ویکھ۔ دل تاں میرا کوئی نہیں اے، جدوں میں کہیا کسے نوں پتہ لگا پنڈ چ، او آکھسن، "ایہو لدا اینوں گکو۔" نہیں، توں اپنا ویر اگاڑنا اے۔ توں کیہڑا سچی دی اس گکے نال سیٹنگ کردی پئی، میری کملی بہن او۔ یار، توں ہی کجھ کر۔ میں کی کراں ہن اوندے نال؟ تیری جگہ تے میں جا کے گکے نال پھس جاواں؟ او تے میں کر لیساں۔ تے باقی توں کر سارا۔ باقی جو ہی کرنے۔ باقی سارا کی کراں؟ اونوں ایہہ آکھاں۔ پلان کوئی۔ اونوں میں نا ایہہ جا کے آکھساں بھئی تیرا گھر والا اوندے نال رلیا ہویا اے، اونوں کپڑے لے دیندا اے، جتیاں لے دیندا اے، ایہہ کر سکدی آں میں۔ ایہہ نہ ہووے کہ او میرے گل آ کے پے جاوے تے میں اوندی چٹنی بنا چھڈنی اے۔ ہاں، جیڈی توں موٹی اے نا، اوندی چٹنی نہیں بننی، اوندا قیمہ ہو جانا اے، قیمہ، بلکہ قیمہ تاں موٹا ہوندا اے تے چٹنی مڑ وی چنگی بریک۔ ویکھ لے، میں صحیح گل۔ بارا نا، ایہہ جلدی توں جلدی کر تے اس نوں نا ایتھے چوں کڈھا۔ تب ایتھے مینوں لڑی ہوئی اے۔ کیڈی اوندے فیشن، ایڈی سوہنی نہیں، جیڈے او فیشن کریندی۔ اک ہڑبمدا تے دوآ ساجرے آمدا۔ ہلا ٹھیک اے، جا، میں وی گھر جاواں، میں جا کے ہانڈی روٹی دا کرنا اے، تے توں ایہہ لازمی کر، ٹھیک اے؟ چل ٹھیک اے، توں وی میرے نال۔ میں تاں تیریاں تے اپنیاں تصویراں ویہندی بیٹھی آں بہہ کے، تے نال کسے ہور دیاں۔ بڑی گل اے، بڑی گل اے۔ پسینے چھٹے نا۔ ہلا ٹھیک اے، جا۔ چل میں وی جاواں۔ تے بہرحال ایہہ لازمی کم کر لو۔ تاں ہی اوندی آکڑ بھجنی اے۔ ٹھیک اے۔ میری بلی۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، خدا حافظ۔ ہن ٹھنڈ پے گئی اے۔ کدے رہ گیا، ہلتی گھر کو نہیں آیا، اج آ لوے گھر۔ بڑی کاوڑ اس تے چڑھی ہوئی اے۔ سمرو، سمرو۔ سمرو، کی کرے تے آئے اس بہن؟ اس بہن کول کیوں کھلا ہے؟ اماں، بہن کول؟ ہاں۔ تے میں چکا بچ گیا ہی کوئی نہیں نا، میں اوہدے لگیا۔ او موٹی، موٹی تیری بہن دے نال گپاں پیا مریندا آیا۔ تیری نال؟ تیرا نال۔ ہن میں تینوں سچے نوں او دسوں، ہم اے دس، گھر آئے بندے توں روٹی پانی پچھیندی اے کہ ہورے گٹی۔ ہورے تینوں ہورے مارنے آ۔ ان کا کے ہورے مارنے، توں ہے ہی ہوریاں دے لائق دا۔ آ تھوڑی ہے تے کالے تے میرا ایڈا دعا سلام نہیں۔ تیرا دعا سلام بن جاسی۔ اگر کوڑ مارسیں، کہاڑی ایدوں ہوسی۔ سمجھ آئی؟ سدھی سدھی گل دس، اوہدے کول کیوں کھلا؟ دس مینوں، دس، دس۔ بانہہ مروڑیاں تے گل پٹھی بن جاونی۔ اچھا، اللہ چھڈ دتی، سدھی گل دس مینوں۔ نہیں، میں دوجیاں کول کھلوتا۔ انہاں نوں میں وڈا ہی ہار دے، انہاں نوں میں آکھیا وڈیرے ہو۔ اچھا۔ ایدوں آئیے تے اس آکھیا، سلام علیکم۔ مسلمان دا حق بندا سلام لینا۔ میں کوئی نہ ولدا دتا، ایڈے منہ چا کیتا۔ او ایڈے منہ ہو گئی، جویں تساں فرمایا، میں ایڈے منہ چا کیتا۔ اچھا، جویں میں فرمایا، انجے منہ ایڈے تے کیتا۔ ایڈے کیتا۔ او ایڈے آ گئی۔ میں آکھیا، بالی کی گل ہے؟ بالی تے جڑوں میں لگ گئی۔ میں چپ کرائی، میں آکھیا۔ ہاں، چپ وی کرایا۔ اچھا، کیویں چپ کرایا؟ اللہ میں روندی پئی، میں چپ کرا۔ کرا، کیویں چپ کرایا؟ توں کر دس، توں مڑ کرایا، توں ہن نالے چپ کرنی وی کوئی۔ کی کرایا؟ کیویں چپ کرایا؟ مینوں طریقہ دس۔ میں اونوں آکھیا چپ کر جا، او ساہ اے دے تے چپ کر جا۔ اچھا۔ اچھا، ایہو مینوں آہندی رہی بھئی سمانی تیری میری بہن ہے تے میرے نال لڑدی ہے تے مینوں بھیڑا لگیا۔ اچھا، اس تینوں الاما دیون آئی ہے۔ الاما نہیں سو دتا، دکھ کڈھیا ایچھوں، بندیاں دے اندر پکے بن جاندے۔ ہاں، دکھاں توں ہی کت پورے تھے چ لبھا ہے۔ تے سمانی میری ہے کہ تھے آلیاں دی ہے؟ کیڑی سمانی تیری ہے؟ تیری گل پیا کردا۔ تے دکھ میں تیرے اگے کوئی نہیں کڈھیا، اس آ کے کڈھیا، تے مڑ توں کیوں پیا کہ سمانی میری ہے؟ تے توں وی نہ آکھیا اوہدے متھے نہ لگی۔ تے میں آکھیا توں اوہدے تے میں متھے نہیں، او میرے متھے لگی ہے۔ تے توں ایدے اگے، میں اوتھے نا، او جیہڑا سامنے بوٹا نہیں، اوتھے میں کھلو کے ویہندی رہی۔ تسی پورے 15 منٹ کھلو کے گپاں مارے۔ گپاں نہیں ماریاں، روندی رہی ہے بھئی۔ اس مینوں توں اوہدے ہنجو صاف کریندا رہیا ہے نا؟ بھئی چپ کر جا، چپ کر جا، چپ کر جا۔ خدا دی قسم، جس ویلے میں گیا سی نا، مری تے پراں گیا سی۔ بٹن کی توں توڑا کے آیا؟ آ کے او توں ہی ہن میں نہیں تروڑے، اے تروڑے کسے اوسے تروڑے ہونے۔ ہن میں جاندی پئی آں اوہدے، اوہدی میں چھڑک انج، انج، انج میں ہن مریساں۔ بھئی توں دکھ پھرولنے آ، کسے ہور کول جا کے پھرول، کسے رن کول بہو، اپنے بھیناں بھراواں کول بہو۔ تینوں کو میرا سائیں لتا دکھ پھرولن کا۔ توں میرے کول کھلو گیا جا کے، میری بہن باجے دکھ ملدا۔ خدا دی قسم، امام بری دیاں باندریاں وی انج نہ آہندی، توں پئی کھلو۔ چنگا ہے نا، اج توں بعد جے میں اوہدے کول کھلوتیاں تے دیکھ لیا، ایتھے میں گوڈیاں کول کھڑی کرنی ہے۔ کل ہوندا نہیں منہ بہہ کے میں آہنی اوہدے آسے پاسے وی نہ رہنا۔ سمجھ آئی؟ جیسے دے تک نہیں ہووے نا، کرو تو جائے چھڈ دینی۔ میں وی نہیں۔ لمے وی نہ پاواں۔ بھلا، اوئے، نہیں، ہن اوئے، اوئے۔ ایک منٹ، ہیں؟ توں آہندا میں لمے وی نہ پاواں؟ پچھیا تیرے کول۔ نہیں، میں آہندی اوہدے سائے توں وی دور رہنا۔ ہن سمجھ آئی میری گل دی؟ اجے نہ آونی چنگا نا۔ آئے اندر چل۔ اندر نہ۔ اندر چل، تینوں میں دسینی آں، تینوں کوئی ٹنگی توڑی لانی پڑے تاں تینوں سمجھ آونا۔ ہیلو۔ اوئے یار، اوئے، اوئے یار، اوئے، اوئے، میں مر گیا، اوئے، اوئے، چپ آ گئی کہیں۔ کھلوویں، کھلوویں۔ تے لتے۔ واجد ہے۔ چلو سنجان لئی، اے پیار اے، سٹاں لگیاں ای نہیں مینوں۔ کیہڑے پیار اے؟ آ جیہڑا توں اودوں نہ آکھیا مینوں چنگا لگدا۔ یا تینوں چنگا لگن شروع ہویا تے ہٹ کے سمانی منہ چا کٹیا تے بانہہ بنھ سٹی۔ اونوں بھیڑا لگن لگ۔ اے کیوں ہوندا اے؟ باہر بندہ چنگا لگے تے گھر بندہ بھیڑا کیوں لگن لگ جاندا؟ پتہ نہیں۔ خدا نوں پتہ ای کی ہویا۔ آ چتیاں کول نا منہ کھلوتا۔ ہاں۔ تے توں آئی اوں، اس کدائیں لک کے سانوں ویکھ لیا۔ او مینوں پتہ ای ویندی کھلوتی، مینوں وی پتہ ای وی کھلوتی ہوئی اے۔ تینوں پتہ میری سمانی تینوں ویندی پئی؟ ہاں جی۔ تے مڑ میتھے کی لاہنا آیا، مینوں کیوں گڈایا؟ او توں ورا۔ تے ایتھے لاہنا اے ہائی کہ اس میری کیتی اے بے عزتی۔ میں او بدلہ لیا اے۔ تے بدلہ میتھوں کیوں لیا؟ کہ جدوں میری بے عزتی ہوئی اے، میرے گھر وچ اتنا رولا پیا اے، تے میں آکھیا، مینوں وی سکون نہیں آیا۔ میں وی آکھیا، جتنی تے رولا نہیں نا انہاں دے گھر توں آونا، مینوں سکون کوئی نہیں آونا۔ ہاں۔ ہاں۔